اللہ تعالیٰ عنہ جدو شہادت ہو جانیاں نے میرے لجپال کریم نے پوچھیا صحابہ اب میرا حنزلہ نظر نہیں آ رہا جدو جنگ دے اندر تے آیا سی ہن نظر نہیں پہ آندا تے صحابہ عرض کردے نے سونیاں بڑا تلاش کیتا ہے حنزلہ نظر نہیں پہ آندا میرے لجپال کریم نے لب کھولے فرمائے صحابہ میں اپنی اکھاں دے نال دیکھدا پیاں اوت پہاڑ دی چوٹی دی ایک چٹان دے ہوتے اللہ دے فرشتے حضرت حنزلہ نو غسل عطا فرما رہے نے قربان جاواں اج کسے نو باپ غسل دیندا ہے تے بڑا خوش نصیب ہوندا ہے کسے نو ماں غسل دے تے بڑی نصیب ہوندی ہے کسے نو اپنا استاد غسل دے تے بڑا خوش نصیب ہوندا ہے اور جنوں اپنا مرشد تے پیر غسل دے بڑا خوش نصیب ہوندا ہے او حنزلہ تیری شان تو قربان جاواں تیری عظمت تو قربان جاواں تینوں غسل دین والے اللہ دے فرشتے آسماناں تو اتر کے آئے نے میرے لجپال کریم علیہ السلام نے فرمایا میرے دوستو یاد رکھنا جیڑا آدمی شہید ہو جائے نا انہوں غسل نہیں دیتا جاندا بلکہ اس نو کفن دے اندر انہیں کپڑیاں دے اندر دفن کر دیتا جاندا ہے کیونکہ قیامت والے جن جدو شہید آئے گا نا انہاں کپڑیاں دے اندر آئے گا تے خوشبواں آن گیاں آل معاشر حسرت کرنگے اللہ اے خوشبواں اس نو عطا فرمائیاں نہیں اے خوشبواں اس دے صدقے سانو بھی عطا فرما دے شہید نو غسل نہیں دیتا جاندا میرے لجپال کریم نے فرمایا صحابہ معاملہ نگی ہے غسل نہیں دیتا جاندا لیکن اکھاں دے نال ویکھ رہا واں حضرت حنزلہ نو غسل دیتا جا رہا ہے تے صحابہ عرض کردے نے یا رسول اللہ یا حبیب اللہ سونیاں تسی جان دے ہو حضرت حنزلہ نے اج رات شادی کی تھی اج سہاگ رات منائی ہے تے حضرت بلال نے پہلے آوازاں دتیاں تے نہیں سے آ سکے آج صبح دی اذان جدو بلال نے پڑھی ہے حضرت بلال نے فرمایا صحابہ جڑے پیچھے رہ گئے نے ہن بھی آ جاؤ میدان احد دے اندر آ جاؤ تے حضرت حنزلہ نے اپنی زوجہ دے نال صحبت کی تھی صبح دا ویلا ہویا کن دے اندر آوازاں پہنچیاں نے تے اپنے غسل نو چھڑ دیتا ہے بی بی کہندی ہے میرے شوہر میرے سرتاج حالے تر رات بھی پوری نہیں گزری صبح دا ویلا ہونا ہے میں تیرا چہرہ نہیں ویکھیا تو میرا چہرہ نہیں ویکھیا ایک دوسرے نو پہچانیا نہیں تے معرفت نہیں ہوئی او میرے دوستو تے بھائی اوے کے جیا جوڑا ہے جنہاں نے اپنے آپ نو ویکھیا نہیں تے صبح جوڑے نو صبح شوہر نو شہادت نصیب ہو جاندی ہے کہندے نے میری بیوی پیچھے ہٹ جا اگر میں واپس آ گیا تے ملاقات کر لواں گے اگر میں واپس نہ آیا تے جنت دے اندر رب تینوں میرا ساتھی بنا دے گا او بیوی کہندی اچھا میرے سرتاج چلا جا حضرت حنزلہ نے امامہ سجایا ہے تے زرہ بنیاں تے ہتھیار لینے تے راستے دے اندر نکل جاندے نے جناب والا شہید ہو جاندے نے میرے لجپال کریم علیہ السلام نے فرمایا میرے حنزلہ شہید ہو گئے نے اللہ دے فرشتے غسل پہ دیندے نے رب نو کرم آیا رب نو رحم آیا فرمایا میرے بندو جڑا بندہ جنبی ہو جاوے تے غسل فرض ہو جاندہ ہے غسل واجب ہو جاندہ ہے میرا حنزلہ دین واسطے نکلے آئے دین دی حفاظت واسطے نکلے آئے غسل جنابت فرض ہو گیا تے غسل نہیں کر سکے میں یادگار بنا رہا وہاں کل جدو حنزلہ اس ایسا آدمی ہوئے گا کسی لیڈر دا ایسا ممبر کوئی نہیں ہوئے گا جنہوں اللہ دے فرشتیاں نے غسل لیتا ہوئے کائنات دے اندر ایک کو شخص حنزلہ ہے جنہوں میں اعزاز عطا فرمایا جتے ہوتے اپنا کرم فرمایا ہے اے او حنزلہ ہے جنہوں اللہ دے فرشتیاں نے غسل عطا فرمایا ہے دوستان گرامی شب زواف ہوئے سہاگ رات ہوئے تے او آدمی اپنی جان دا نظرانہ پیش کر دے وے آج تیرے میرے معاشرے دے اندر وے نوجواناں دیاں شادیاں ہوندیاں نے شادی دا ٹائم ہو جاندا ہے بارات واسطے جاندے نے مسجد دے اندر آ کے نفل پڑے جاندے نے تے فرائض نو چھڑ دیتا جاندا ہے بلکہ میں کہنا وا شاید کوئی ایسا دولا ہوئے جڑا نماز دا ٹائم آ جائے تے کہے میں نے نماز ادا کرنی ہے او میں قربان جاواں صحابہ تہاڈی عظمت تو تسی اپنی
سہاگ راتاں دا خیال نہیں کیتا تانوں مصطفیٰ دے نال کتنا پیار ہے تانوں دین دے نال کتنا پیار ہے تانوں مصطفیٰ دے نال تے اللہ دے نال کتنا پیار ہے تساں اپنی نوجوان بیویاں دا خیال نہیں کیتا اپنی جاناں نوں دین مصطفیٰ تے قربان کر چھوڑیا ہے تے میاں صاحب فرماندے نے جنہ دکھاں تے میرا دل بر راضی سبحان اللہ بول دے جنہ دکھاں تے میرا دل بر راضی تے سکوناتی وارے دکھ قبول محمد بشا تے راضی رہن پیارے حضرت ابو